सलाम करते छड़ बोली सी दोगली चमन चमन कली कली। अली बड़ा बुलंद है नबी नु जो पसंद है, अली बड़ा बुलंद है नबी नु जो पसंद है। खिजर खुदा भी या खुदा ला फता इल्ला अली चमन चमन कली कली, नगर नगर गली गली। दावत खिताब के लिए मुल्तमिस होता हूँ खतीब पाकिस्तान अल हाफिज वकारी हजरत अल्लामा मौलाना मोहम्मद मुश्ताक अहमद सुल्तानी साहब, आप गुजरावाला, आप अपने नुरानी ईमानी वजदानी हकानी बयान से हमारे कुलूब व अज़हान को मुनव्वर व मुअत्तर। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नु'मिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना। मन यहदिहिल्लाहु फला मुदिल्ल लहु व मन युद्लिल्हु फला हादिय लहु। व नशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु वहदहु ला शरीक लहु। व नशहदु अन्न सय्यदना व मौलाना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अम्मा बाद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या इन्नल्लाह खबीरुम बिमा युसल्लूना अलल नबी। या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। अस्सलातु वस्सलामु अलैका। छड़ गफलत वाली टुर जाना। छड़ गफलत वाली कार एक दिन टुर जाना। राजी कर ले नबी दिलदार एक दिन टुर जाना।
راضی کر لے نبی مختار ایک دل ٹر جانا کیوں تو پھرنے اے اداسا اس سادہ ایک پل دن پرواسا کیوں پھرنے تو اداسا اس سادہ ایک پل نہ پرواسا کیوں پھرنے جگ کے آوازار ایک دل ٹر جانا کر راضی نبی مختار ایک دل ٹر جانا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء حبیب کبریا شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد صدر جی وقار ذوی الاحترام علماء کرام فیضان نظر فاضل محتشم زینت العلماء عاشق رسول حضرت علامہ الحاج مولانا حافظ محمد رمضان قادری سروری سلطانی علیہ رحمہ انہیں نور نظر صاحبزادہ والا مرتبت جناب حافظ شیر رسول قمر صاحب اراکین انجمن بانیان محفل جناب محمد ظفر صاحب ملک ظہور الحسن نیازی صاحب محمد عتیق جٹ صاحب مہر محمد سلیم ملک محمد اعجاز ملک محمد مقصود صاحب اور حلقہ یاران محبت السلام علیکم اجدا پاکیزہ اور باب برکت اجتماع جس کا موضوع سخن ہے فکر آخرت اللہ رب العزت لا ریب اور لا عیب کتاب دے وچوں قرآن پاک جو ایک آیا کریمہ تلاوت کیتی ہے جس وچ خالق نے فرمایا کہ یا ایھا الذین آمنو اے لوگو جنہوں میں ایمان دی دولت اپنے کرم تے فضل نال عطا فرمائی ہے اتقوا اللہ فرمایا اللہ کو ڈر جاؤ کی فرمایا اللہ کو ڈر جاؤ سب تو پہلی تے بات ہے کہ دیکھیے ایمان کس چیز ہے ایمان کس نو کہہ دے مہر صاحب اور دوستہ دی وساطت دے نال بارہا مرتبہ حاجی ظہیر صاحب بھی تشریف فرما نے دوستوں دی مہربانی میں بارہا مرتبہ تواڈی زیارت دا شرف حاصل ہوندا ہے دور دراز کے دوست و احباب بھی محلہ جات تو تشریف لے آئے ایمان کی دا چیز کس چیز دا نا ایمان جس نو میں اور تسی ایمان تصور کرنے ہیں نا او ایمان مصطفیٰ دے دروازے در روز طواف کر جس کا نا ایمان ہے نا اور روزانہ حضور دے دروازے دا طواف کرنا ہے فوراً تواڈی محبت دا نقطہ نظر پہنچے گا کہ وہ کیڑا ایمان ہے
جڑا مصطفیٰ علیہ السلام کے دروازے تے طواف کرتا تو قرآن کو لو پوچھ لو، قرآن خود کہندا ہے، بلکہ قرآن محبوب تے نازل ہویا تے رحمان پہ کہندا ہے۔ کس طرح؟ فرمایا فلا وربک لا یؤمنون، پروردگار آپ خود محمد نوید قادری بھائی خود خالق فرما رہے ہیں کہ محبوب مینوں تیرے پروردگار ہون دی قسم ہے کہ آدم تا عیسیٰ علیہ السلام تک ملک صاحب ساریاں دا رب پروردگار نہیں سی، لیکن پروردگار ہو کے قسم نہیں اٹھائی۔ جدوں محبوب دی باری آئی رب نے حتمی فیصلہ دے کے دسیا کہ قسم میں اس واسطے چکنا وا میں محمد دا بھی پروردگار ہاں تے تہاڈا بھی پروردگار ہاں۔ فرمایا لا تؤمنون، میں انہوں مومن منتا ہی نہیں جنہ چکر میرے محبوب نو ایمان تے جان دا حاکم نہ تصور۔ جی جی پھر پتہ چل گیا کہ ایمان محبوب دے بوئے دا، ایمان محبوب دے دروازے دا۔ فرمایا لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینکم، بریلی دے تاجدار مجدد دین و ملت کشتا عشق رسالت ایویں بولے آفرمت نے اللہ کی سرتا وقدم شان ہے کی سرتا بقدم شان ہے اللہ کی سرتا بقدم شان ہے انسان نہیں انسان وہ انسان ہے قرآن بتاتا یہ کہتا ہے کہ میری جان ہے۔ ایمان یہ کہتا ہے میری جان ہے۔ فرمایا محبوب اینا غلامان کہہ دیو ایک گل، اور اے جڑے ایماندار نے انہاں نوں اللہ نے خطاب اس واسطے کیتا ہے کہ اے محبوب دے کول بیٹھے، بولو کتے بیٹھے نے؟ ایمان دی حالت وچ محبوب دے کول بیٹھے نے تے کلمہ پڑھیا تے اللہ فرماندا ہے جیڑی اکھ میرے نبی نو ایمان دی حالت وچ ویکھے نا اودی مثال ہی جی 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 جیڑی آکھ ایمان دی حالت وچ میرے محبوب دا چہرہ ویکھے، صرف چہرہ ویکھے، فرمایا جگ دی عابد زاہد متقی پرہیزگار سب اکٹھے کر لو تے سیابی دے پیر دی دھوڑ دا مقابلہ نہیں ہو سکتا۔ ایمانداری نہ دسو اللہ والی مسجد 66 فٹ بازار 15 نمبر گلی منصور آباد اللہ والی مسجد بیٹھنے والے ہو، ایمانداری نہ دسو کہ جڑی اکھ مصطفیٰ دا چہرہ ویکھ جائے ویکھن والے دی تے مثل ملدی کو نہیں، پھر مصطفیٰ دی کتوں نکل پے گی؟ جی جی آمنو دیکھن والے دی مثل سے ملدی کوئی نہیں۔ عابد کٹھے کر لو، زہد کٹھے کر لو، متقی کٹھے کر لو، بلکہ صالحین ذاکرین عابدین شاکرین کٹھے کر لو، متوکلین محبین کٹھے کر لو، بلکہ تابعین کٹھے کر لو۔ سیابی دے پیر دی دھوڑ دا مقابلہ نہیں ہو سکتا، وہ جدے دیکھن والے چہرے دا
مقابلہ اسی شخص سے نہیں ہو سکتا، پھر محمدی مثل کے تو جمع کون؟ پتہ چل گیا کہ اے آمنو دا خطاب انہاں نوں سی جڑے حضور نوں وچ بٹھا کے نا علامہ اقبال نے وہ نقشہ بیان کیا۔ نماز تے جی آئی نہیں، قاری صاحب روزہ آیا ہی نہیں، حج آیا ہی نہیں، زکوٰۃ جی حکم ہویا ہی نہیں، کیوں بے توجہ ہے؟ تے صحابہ کی کرتے سن؟ حضور نوں وچ بٹھا لیندے سن، حلقہ بنا لیندے سن، حلقہ بنا کے نا تے اپنی اکھاں نبی دی اکھاں رکھ چھڑ دے سن، چہرے تے لا چھڑ دے سن۔ علامہ اقبال نے اے دا جواب دیتا، ادائے دید سراپا نیاز تھی تیری، ادائے دید سراپا نیاز تھی تیری، کسی کو دیکھتے رہنا نماز تھی تیری، ادائے دید سراپا نیاز تھی تیری، کسی کو دیکھتے رہنا نماز تھی تیری، اذان تو ازل سے تیری ایک ترانہ بنی، واہ بلال اذان ازل سے تو تیری ایک ترانہ بنی، نماز تو فقط ایک عید کا بہانہ بنی۔ تو فرمایا آمنو، اے ایمان والو، اتقوا اللہ، اللہ کو لو، بولو ذرا اللہ کو لو، آج ڈارالیاں گلاں کرنی، اللہ کو لو، میں ہوں تو رسول کریم دی لبا جو نکلی ہوئی گل ڈر دی سنا، راوی کون ہے؟ حضور دا چوکیدار، حضور دا باڈی گارڈ، حضور دے بوے تے نوکری دین والا کون؟ عاشقاں دا سلطان حضرت سیدنا بلال حبشی رضی اللہ عنہ۔ سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ ارشاد فرمانے لے، میں جنت بھی دے باہر کھڑا ہوا یاری حدیث دے کون بلال حبشی رضی اللہ تعالی عنہ، آپ فرماتے ہیں میں ویکھیا میرا مدینے دا تاجدار مسجد نبوی وچ کلا نماز پہ ادا کردے نے، ہن جناب گرامیہ دوڑی دوڑی آئی، ہن اے بلال دسیا میرا محبوب فرض پڑھتا ہے، نفل پڑھتا ہے، مطلق گل نماز دی کردے لگے، حضور نے نماز لیتی ہوئی ہے، گرامیہ دوڑی دوڑی آئی، انہیں دیکھیا میرا مدینے والا کلا ہی ہے، انہیں بھی پیچھے محمد نماز لی رہی۔ سنو میرے نبی دیو عاشقو، آج گلاں ہونیاں نے فکر دی، ہاں آج کتنی گلاں ہونیاں نے فکر تے نال کرنیاں نے ذکر دی، دوویں گلاں اکٹھیاں کر کے کریں گے۔ اس عورت نے نبی کریم دے پیچھے نماز ہن حضور تے اپنی مرضی نال پڑھ دیتے، اب جی جدو میری سرکار اس آیت پہ پہنچے وَإِنَّ جَهَنَّمَ لَمَوْعِدُهُمْ أَجْمَعِينَ لَهَا سَبْعَةُ أَبْوَابٍ، جدو حضور جہنم دے دروازے تے پہنچی، مصطفیٰ قرآن پڑھ دیا، جدو جہنم دے دروازے ستا دا تذکرہ کیتا، صحابیہ فرمانی قسم رب ذوالجلال دی محمد دے لبا چا جدو جہنم دا ذکر سنیا میں حج کھا کے زمین پہ دیکھ گئی، مصطفیٰ فرماندے نے میں تے کلا ہی کھلوتا سا، پیچھے آواز آ دی آئی ہے میرے مدینے والے نے نماز تروڑ۔ سنو جاگ دے ہو، ہاتھ کھڑے کرو جڑے سنتے ہیں، ماشاءاللہ ماشاءاللہ۔ اتقوا اللہ اللہ کو ڈر جا۔ رابعہ فرمانی جو حضور نے جہنم دے 7 بوئیاں دا ذکر کیتا نا
تے میں زمین تے دڑ دڑ کے ڈگ پئی محبوب فرمایا میں ایک کون ڈگ گیا نبوت تاج دا قوام نماز تے نہیں نا جدو کملی والے میں نماز توڑی کر قربان جاواں اللہ والی مسجد میں رہنے والے میری سرکار توڑ کے گئے میری سرکار نے پانی لے آندا اپنے ہاتھ وچ چلو دے نال آسیا پیا تیری عظمت دا قربان جاواں محمد تینو پانی دا چھٹا مار کے ہوش علیہ آلہ وسلم حضور علیہ الصلوۃ والسلام نے جب پانی دا چھٹا ماریا ایمانداری نے دسو مسلمانوں تو کتنا خوش نصیب مکھڑا جس چہرے پہ میرے محبوب نے پانی دا چھٹا ماریا جب پانی دا چھٹا ماریا نا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے چھٹا ماریا کہ صحابیہ نے اکھ کھول کے میری سرکار فرمایا تین کسے آکھیا سی میرے پیچھے کھلوی بولو بولو تین کسے آکھیا سی میرے پیچھے کھلوی ہاتھ بن کے کی مازاگ دینے والے تمنا سی اج محبوب تنہا کھڑوتا ہے پتہ نہیں رب نے کیڑی لگن محبوب دی ہوئے گی تے میں بھی آج پیچھے نیت کے قیامت فخر تے کر لانا کہ میں بھی مصطفیٰ دے پیچھے نماز پڑھ گیا اچھے کسی اللہ دے کامل ولی دے پیچھے نماز پڑھ لی ایمانداری نے جس طرح محدث اعظم دے پیچھے جنہیں نمازیں پڑھیں انہاں عاشقان پوچھو ہاں جنہیں اعلیٰ حضرت عظیم البرکت دے پیچھے نمازیں پڑھیں انہاں عاشقان پوچھو پھر جنہاں نے اللہ جانتا جنہاں نے ابو بکر تی عمر عثمان تی علی دے پیچھے نمازیں پڑھیں انہاں نے پوچھو تو میرے کڈی خوش نصیب ہے مسجد بھی نبی دی ہوئے وجود بھی نبی دا ہوئے تے نیتی بھی نبی دے پیچھے ہو نیتی بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیچھے ہوئے سرکار نے فرمایا ربیا کے نکی ہویا ہے کملی والی جدو تساں جنت دے بویاں دا دروازے دا ذکر کیتا ہے نماز نیتی وچ خیال آیا ہے میرے پلے تے عملی کوئی نہیں ایک بوا بھی جہنم دا ویلا نہیں رہنا ہو سکتا ستا وچ میرا حشر ہو جائے کملی والیا ڈرتے مارے بے ہوش ہو گئیاں بھلا ہوے تساں مینوں ہوش سونیا اللہ دے خوف تو جہنم تو ڈر گئے تے کی بنے متے میں ہی نہ انہاں وچوں انہاں 7 دروازوں وچ میں ہی ہونا اچھا جی بڑے ادب نال عرض کیتی آقا مسجد نبوی ہے تسی اللہ دے نبی ہو میں تانوں دعا کر کے نا ساتھی میرے کول غلام نے سونے میں 7 نو آزاد کرنی ہے تانوں گواہ بنا کے جی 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 سونے ستے میرے کول غلام نے انہاں 7 نو میں تانوں گواہ کر کے میں آزاد کرنی ہوں ادھروں سے آبیا نے مصطفیٰ نو گواہ کر کے جدو 7 غلام آزاد کیتے اللہ پاک نے فرمایا جبریل سدرا چھٹ مولا وجہ کیے فرمایا میرے یار نو کہہ دے تہاڈی بنن والی خوف کھا گئی ہے انہاں 7 غلاماں دا صدقہ اساں 7 جہنم دے بوئے بند کر دتے تے محمد دا صدقہ 8 بوئے جنت دے میرے پیرے بابا عارفاں دے سلطان تھکے تے نہیں ساڈا اج مضمون فکر والا ہے نا اسی کدی فکر سنی اسی تو عشق ہی سننے ہاں تے عشق تے فکر دا کی لوڑ ہے میں اج فکر دیاں گلاں کراں ہاں ہاں میری سرکار نے فرمایا بے بوتیاں
پڑے پر تکبر شیطان جائے اللہ نے حکم فرمایا اتقوا اللہ میرے گناہ ہن نبی دے زمانے تو پچھلے خوف والے کسے بندے دی گل کر میں اللہ خوف تو کیوں ڈرنا چاہیے اور کیوں فکر کرنا چاہیے زمانہ موسیٰ علیہ السلام کے اندر نیم سی پیندی قات شالی سی خشک سالی بارش نہ ہوئے حضرت موسیٰ علیہ السلام قوم نو لے کے نماز پڑھی معروف رکھے تو حکم ہویا میرے پیارے پیغمبر اے مجمع چک گناہگار بندہ ہی انہوں باہر کر میں انہیں بارش دے دے جی جی انہیں بارش دے دینا حضرت موسیٰ علیہ السلام نے اعلان کیتا جڑا پاپی گناہگار ہے بنے آیا انہیں اتنے گوڑیاں سر دے کے نا عرض کیتی بھی پتہ تینوں ہے میں کو میں انکار کرنا ہے کہ میں جی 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 میں کوئی انکار کیا کرنا کہ میں پاپی نہیں گناہگار نہیں تو تم انہوں اینا دس دے اینا چلی جو پردہ پائی رکھی تینوں پتہ تو میں پتہ میں جو تسلیم کرنا کہ میرے ورگا گناہگار کو نہیں تو بھی کہہ چھڑ میرے ورگا بخشنہار کوئی نہیں جی جی جو میں جو اقرار کرنا کہ میرے ورگا گناہگار کوئی نہیں میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ نے ایتھے اپنی قلم کی لوگ تے گناہگاری دا انداز رکھ کے نا ملک مشہور صاحب کس انداز میں آپ نے بیان کیا تھا آپ فرماتے ہیں میں آج مسکین نبانا تیان نگاہ در تیرے مڑ بھی بے اعتبارا فضل ترے دی تو یوں بخشن ہارا انہیں آکھیا مولا میرے ورگا گناہگار تے ہے کوئی نہیں میں کدوں انکار کرنا اللہ کریم نے سنیا کہ عرض کیتی بھی تینوں پتہ تے ہے یہ میں گناہگار ہاں تے پھر بار بار کٹ انہاں لوکاں نے ضرور بخانا انج تے آنا میں پردہ پوشا تے اینا چر پردہ پائی رکھے ہن جے انہاں وچ باہر کڈ لیں گے تے پھر میری گناہگاری کو کٹ جانی ہے میرے مولا پھر کوئی میری گناہگاری کٹ جانی ہے تو شفقت فرما مہربانی کر کرم کر احسان فرما باہر نہ نکال یا گوڑیاں جو سیر دیتا ہی میں اتنی تو کر لینا بارش نہ تھا موسیٰ علیہ السلام لاڈلے نبی تھی کچھ طبیعت یہ جلالی سی عرض کتنی تیری شان سمجھیتی بھی سمجھ نہیں لگی بندہ جب نہیں نکلے کوئی
تے بارش بھی دے چڑی فرمایا نہیں کلیم او نہ اندروں اندری کھاتا بڑا تو سب ویکھے نا سیانے بندے اندروں اندری سیانے بندے جڑے ہوندے نے نا او اندروں اندری کھاتا کر لیندے او باہر کسے نوں پتہ بول دی ہٹو کی سیانے جڑے بندے ہوندے نے نا اندروں اندری جویں چوہا نہیں کہر لاندا اندروں اندری اللہ فرمایا اتقوا ہن میں نبی دے دور دا خوف والا بندہ پیش کراں اللہ کریم تانوں مکہ پاک تے مدینہ پاک لے جائے اج بھی اپنی اکھاں نال جا کے ویکھو او استنے ہنانا لکڑی دا تھم او توبہ والا تھم حضرت ابو لبابہ دا تھم ہے جی غلطی گئی ہو تے بیگم نو کہن لگے کہ پنجاں نمازاں واسطے کھول چھڈی کریں تے ایس تھم نال مینوں بن چھڑ تے انج آسمان وال ویکھ کے عرض کیتی تو توبہ قبول کرنی ہے تو میرے مولا میں کھلنا اودوں جدوں تو توبہ قبول کیتی تے اودوں میں اس تھم نال اپنے آپ کو کھولاں گا جو مصطفیٰ مینوں آپ کھولے گا تاجدار متا صلی اللہ علیہ وسلم مینوں آپ کھولے گا سے بچ گیا شابی نے پنجے قائم نبی دے پیچھے نماز پڑھنی حتیٰ کہ اللہ کریم نے نبی کریم کی بارگاہ کے اندر جبریل علیہ السلام کو بھیج دیتا آخیا جا میرے سونے جا کے آ ایسے عاشق کی توبہ میں قبول کر لئیے ماما ہی ہوتیاں نے علامہ جہانگیر رضوی صاحب سلمہ کا روشن میرے نبی دی رات دا حضرت سلمہ نے جب سننے جبریل دی گل نبی نال تے او تے کر کے ٹر گیا نا تے اودی بخشش ہو گئی اودی توبہ قبول ہو گئی ہے ماما ہی ہوندیاں نے بڑے رام نال کہندی سونیا باری کھول کے تھم نال وجے مت اللہ اکبر سونیا جے اجازت دیو تے میں باری کھول کے تھم نال وجے ہوئے عاشق نوں دسنا دیاں مبارک ہووی 5 دن نہ کچھ کھاتا نہ کچھ پیتا مبارک علی او دن نقاہت جسمی ہو گئی نظر بھی تھوڑی جی کمزور ہو گئی تے کہن لگا جو مرضی ہو جائے اس تھم نال کھلنا اودوں وی جدوں سونیا تو توبہ قبول کرے گا اس ارادے نال اللہ کو ڈردا مسجد نبوی ہوے تے نال بندہ ہوے جڑے ویلے آیا کریمہ نازل ہو گئی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سارے عاشق اکٹھے ہوئے کہن لگے ابو لبابہ تینوں کھول دئیے آپ دے نانا فجر دی نماز میں نبی دے پیچھے پڑھیے یار آ کے کھولے گا میں مر جاواں گا اللہ دی قسم حدیث پاک کے چاہندا ہے میرے قبلی والا حجرت کرنے نکلیا محمد دی مسکراہٹ دیکھ کے ابو لبابہ کہندے نے دنیا والے اج مینوں دھیان نال دیکھ لو توبہ قبول کرنے والا اللہ جے ہم نال کھولن والا رسول اللہ رسول کریم نے جب تھم کھولیا نا توبہ والا سکون توبہ ہون بھی ہے اللہ جاندا دسیا بھی جب بج کے اوتھے توبہ کرنا خوف الہی عشق رسول توبہ کرنا اللہ نے اتنا پسند آ گیا جی صاحب اللہ نے فرمایا جاؤ تھما کی تم یاد کریں گا ایک تے انج یار دی مسیتے لگے
دوجا تھے دی توبہ قبول ہوئی ہے فرمایا جاؤ تھمتوں کی یاد کرے گا ایک صحابی دی توبہ دے صدقے نال قیامت تک جڑا ایتھے آ کے توبہ کر لے 2 رکعتاں پڑھ کے میں اس صحابی دا صدقہ تے محمد دے صدقے دی توبہ قبول فرمایا جڑا اس تھم دے کول لوکی کہندے نے اٹاں کی کردا اسے ابھی جس تھم نہ بچ گیا قیامت تک مصطفیٰ نے سنت لائیو کی یاد کریں گا تیری ایک تے یاد تازہ رہے گی اور دوجہ یہ ہے کہ جڑا قیامت تک اس جگہ تے بیٹھ توبہ کر جائے کی کرے گا 2 رکعتاں بولو 2 رکعتاں نفل پڑھے تے توبہ کرے اتقوا اللہ سنو سیدنا فاروق اعظم وہ ہستی نے جدے کول لوگ بڑے ڈردے سن آپ گلی چاؤن تے شراب والا بندہ شراب پگل کر کے ٹریا ہوندا حضرت فاروق اعظم نے صرف یہ نہیں پوچھا انہوں نے پتہ سی کم خراب ہے اتقوا اللہ اللہ کو ڈر جاؤ جڑے ویلے سیدنا فاروق اعظم سامنے آئے نا کہنے لگے کی آئے ڈردیاں کہندے جی دودھ دے کی آکھیا بولو بھائی گولیا کی آکھیا انہیں عاشق نے کی آکھیا تو ڈریا کہ کلو فاروق کلو اللہ کو نہیں ڈریا اتقوا اللہ ڈرنا تے اللہ کو سینا کہ اللہ دے بندے کو ڈر گیا اللہ دے بندے کو تیرے ویلے ڈریا تے جناب کہنے لگا اے کتے رب دے جلال نے فرمایا میرا فاروق کو ڈر گیا تیرے لباں نوں جھوٹیاں نہیں ہون دیندا محمد دا غلام میرے یار دے نوکر کولوں ڈر گیا جڑے ویلے بوتل پھڑی تے دودھ بڑیا ہوئے آپ نے فرمایا اے کی بڑی عرض کیتی حضور سچے دل نال توبہ کیتی ہے اج اپنے فاروق کولوں بچا لایا تو میں گناہاں معافی بچ اتقوا اللہ فرمایا اللہ کو ڈر جاؤ اللہ کلو آج تساں کتے آج تی اندر ترائی رہنا کھڑیا کو کی آکھیا ہاں جی فکر دی گل جو ہو رہی ہے تے تساں وہ ہوتی ہے یہ شاید دیکھو بھی جڑا تساں فکر دی گل سمجھو میرے میرے باہو جد لفظ فکر وال گئے کچھ بولو اس جامعہ مسجد دی عظیم خطیب تواڈے محلے دے استاد کئیاں دے مہربان اور مشفق علامہ مولانا حافظ محمد رمضان سلطانی علیہ رحمہ پچھلی باری تے میں واز پہ کردا سا اج ویکھو نا سہ جوڑ سنگت دے ڈٹھے آخر پئیاں جنہ باجوں ایک پل نہیں سنجے دے وہ شکلیں بھی ٹر گئیاں پھر بڑی کاوش اور سائی جمیل اللہ دے رسول دی ڈیوٹی اس مرد درویش نے کی آج میرا یقین ہے انہاں دی روح کیونکہ میرے مرشد کامل نوکر سن اور خادمہ وچوں خادم سن اللہ انہاں دی برت کی زندگی نو اعلیٰ فرمائے اور اللہ جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے انہاں دی شہادتگان نو اپنے والد گرامی دے نقش قدم تے چل کے میرے تے تواڈے دل نو سکون دین دی توفیق عطا فرمائے بات کر رہے آقا میرا دوست وہی اتقوا میرے پیرے باپ نے فرمایا فکر کنو کر فکر ہمیشہ اے لفظ دکھا تلواروں کٹن آہی تے جان جلاون فکر کرن اسراروں فکر نہ پھٹیا
پھٹیا ابرار بھائی فکر دا پھٹیا آپ فرماتے ہیں فکر دا پھٹیا کوئی نہیں بچیا اٹھے بٹ پہاڑ حق دا دالما آکھی میرا کامل باہو رب رکھے فکر دی مارو حق دا کلمہ آکھی میرا کامل باہو حق دا کلمہ آکھی میرا کامل باہو رب رکھے فکر دی فکر ہوں فکر اور انبیاء صادقین سنو ہر نبی نے فکر کیتا ہے ہر نبی نے فکر بولو فکر بھی کیتا ہے تے ذکر بھی کیتا ہے ہن نبی دا فکر دیکھو انسان اور شیطان وچ تفریق کی ہے صلحاء نے جڑی دتی ہے وہ کہندے نے کہ انسان ہوندا ہے جڑا غلطی کر کے معافی انجی تے کچھ انسان ایسے بھی ہیں جڑے کر کے تڑ جاندے بولو تو صحیح خدا نو پتہ سی اونے کاریگر نے پرزے فٹ کیتے نا ملک صاحب فلاما بلام بشیرو علا ما بیان پسیہم فرمایا ہے بندہ کرے گا نہیں تکڑے گا بولو غلطی کرے گا بھی تے انسان تے شیطان میں تفریق کی ہے کہ غلطی کر کر تڑنا اے وصف شیطان ہے تے غلطی کر کر معافی منگنا اے فطرت انسان جی اے فطرت دیکھو جی میری سرکار نے فرمایا میرے امتیو 4 چیزاں وچ کال کریا کرو عرض کیتی آقا کیڑی ہے فرمایا پہلی تے گل ہے قرض لے لو تے جلدی واپس کر دیا کرو توجہ ہے اج فکر نہیں ہے گلاں کرنی قرض لے لو تے جلدی واپس کر دیا کرو فرمایا غلطی ہو جائے گناہ ہو جائے تے فرمایا معافی جلدی مانگ لیا کرو فرمایا بچی جوان ہو جائے نکاح جلدی کر دیا کرو فرمایا